خاندان لکھا جائے حضور دی اہل بیت اطہار شہدائے کرب و بلا دی اگر نظر ڈالی جائے اسلام کے جھنڈے اونچا رکھنے واسطے امام حسین نے اپنی جان بھی دے چھڑی، امام حسین نے اونو محمد بھی دے چھڑے، قاسم و اکبر بھی دے چھڑے، غازی عباس علمدار بھی دے دیتا، پھر دے نہیں دیکھیا علی اصغر بھی دے دیتا 6 مہینہ دا کدے واسطے دیتا اسلام کا جھنڈا اونچا رہے، میرے نانے کے دین کا جھنڈا بلند رہے اس واسطے دیتا۔ تو برادران اسلام پھر یہ بھی گلاں تے ذہن میں گردش کرتی ہے نا، کئی باری ڈاکٹر سن یعنی 10 دے وچ بھائی ناندا یعنی لا علاج نو انہاں دی بیماری دا علاج نہیں ہو سکتا، چند دنوں دے مہمان نے پھر دل میں اندر خیال آتے میری چھوٹی جی بچی میرا چھوٹا جا بچہ پھر عجیب جی کفیت ہو جاتی ہے جنہوں ہسپتال والے جواب دے دن کے دوڑا اے بندہ جڑا شفا یاب نہیں ہوئے پھر دل دے اندر انسان دے اندر بڑے عجیب عجیب خیال آتے کہ میری چھوٹی چھوٹی اولاد دا کی بنے گا، میری اس بیوی دا کی بنے گا، لیکن رب دے حکم دے کے کوئی پھر کسے دا دور کی چل سکتا ہے، پھر ننی ننی اولاد دے بار بار خیال، پھر یقینی طور پہ امام علی مقام نوی کربلا دی دھرتی پہ ایک خیال ضرور آیا ہوگا کہ میری ننی جی سکینہ ہے، اے میری بیوی شہربانوں ہے یا میری دوسری بیویاں انہاں دا کی بنے گا۔ امام حسین امام علی مقام نے ساری محبتوں کو بسے پوچھ ڈال کے رب دی رضا واسطے آپ نے قربانی کے اپنی جان دی پروانی کی اولاد دی بیوی بچیاں دی اور آپ نے جامع شہادت نوش فرما دیتا ہے۔ جامع شہادت یہ ہے عملی محبت خدا دینا، عملی محبت اسی آگے ساری اولاد دا کی بڑھسی یتیم ہو جاسی عورت بیدہ ہو جاسی کی کرے دی یہ خیال ساڑھے جنہ ہوندے لیکن جیڑے اللہ والے ہوندے نا وہ آدھے جیدے راہ پہ جا رہے ہیں ساڑھے پیچھے دی عبادت وہ کرے، ساڑھی اولاد دی حفاظت، ساڑھی بیوی دی حفاظت، ساڑھے خاندان دی حفاظت وہ رب کرے گا، انہاں دا رب تے پختہ یقین ہوتا ہے اور یقیناً پھر انہاں دی اولاد دی حفاظت میرا اللہ کردہ بھی ہے۔ تو برادران اسلام تھوڑا جا پس منظر پیش کیتا صحابہ اکرام اہل بیت اطہار دیاں زندگی ادا انہوں نے سب کچھ پیشہ رکھ کے رب دی محبت نو سامنے عملی طور پہ پیش کیتا، صرف زبانی دعویٰ نہیں کیتا کہ اسی محبت کرتے ہیں رب دا حکم آ جائے نماز پڑھو، رب دا حکم آ جائے جہاد کے اندر چلو، اسی آکے جی نہیں جان ہوتے اور کوئی ہو جاوے، جہاد ہوتے کوئی ہو جاوے یا نماز پڑھنے واسطے کوئی ہو جاوے، سچ بولے تو کوئی اور بولے، غیبت چھڑے تو کوئی اور چھڑے، اساں تے گناہ چھڑنے کوئی نہیں۔ تو برادران اسلام اے اللہ دے نیک بندے دا کام نہیں ہے، انہوں نے عملی طور پہ عمل کر کے ثابت کیتا کہ رب نال محبت انج کری دی ہے۔